کرم بے مثال کر دے کوئی منگے تا صحیح مالا مال کر دے اے اللہ سونا کرم بے مثال کر دے کوئی منگے تا صحیح مالا مال کر دے آ دن چڑھ دے جویں تارے ڈوب جاندے نے اوے غم زندگی چو دے ایویں مک جاندے نے آ دن چڑھ دے تارے جویں ڈوب جاندے نے اوے غم زندگی چو دے ایویں مک جاندے نے او کلے اللہ دے کولو جو سوال کر دے کوئی منگے تا صحیح مالا مال کر دے اوے انہوں کیرا فقیری نہیں پا سکدی اوے انہوں کیرا فقیری نہیں پا سکدی او دے بوئے تے غربت نہیں آ سکدی اوے انہوں کیرا فقیری نہیں پا سکدی او دے بوئے تے غربت نہیں آ سکدی اوے سونا اللہ جنوں خوشحال کر دے کوئی منگے تا صحیح مالا مال کر دے تے میں تے محبت رہے کئی ناوا اوے انہوں ڈر خوف نہیں جے کرونا وائرس دا اوے انہوں ڈر خوف نہیں جے کرونا وائرس دا کھانسی نزلہ زکام نالے تپ دک خارس دا او صبح شام جو اپنی وظائف نال کر دے کوئی منگے تا صحیح مالا مال کر دے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا